ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی سربراہی وچ ایرانی وفد اسلام آباد اپڑ گیا۔ ترجمان دفتر خارجہ دے مطابق نائب وزیراعظم اسحاق ڈار تے فیلڈ مارشل سید عاصم منیر نے استقبال کیتا۔ امریکی وفد وی مذاکرات وچ شرکت لئی پاکستان آوے گا۔ ایرانی وفد دی فیلڈ مارشل سید عاصم منیر نال ملاقات، عباس عراقچی دی نائب وزیراعظم اسحاق ڈار نال وی ملاقات۔ ملاقات وچ اہم امور زیر غور آئے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا، ساڈے ہمسائے ساڈی ترجیح نیں، پاکستان دے نال مسقط تے ماسکو دا دورہ کراں گا۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی دا کہنا اے، ایران تے امریکہ وچکار کسے ملاقات دا منصوبہ نہیں اے۔ ایرانی وفد پاکستان نوں اپنے تجربیاں نال آگاہ کرے گا۔ ترجمان وائٹ ہاؤس کیرولین لیوٹ دی سٹیو وٹکوف تے جیرڈ کشنر دی اج پاکستان روانگی دی تصدیق۔ فاکس نیوز نوں انٹرویو وچ آکھیا، سٹیو وٹکوف تے جیرڈ کشنر اج سویرے ایران نال مذاکرات لئی پاکستان روانہ ہون گے۔ ایران نے آپ رابطہ کیتا تے بالمشافہ ملاقات دی درخواست کیتی۔ صدر تے جے ڈی وینس امریکہ وچ رہ کے صورتحال اتے نظر رکھن گے۔ جے لوڑ پئی تے سارے پاکستان آن لئی تیار ہون گے۔ ایران گل کرنا چاہندا اے، ویکھدے آں کوئی معاہدہ کردا ہے یا نہیں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے رائٹرز نال گل بات کردیاں آکھیا، ایران وچ بااختیار لوکاں نال گل کر رہیا۔ ایران امریکی مطالبیاں دے حل لئی اک پیشکش دی تیاری کر رہیا اے۔ ہور وی آکھیا، اگلے ہفتے شاہ چارلس نال ایران، نیٹو تے ڈیجیٹل ٹیکس سنے معاملیاں اتے گل کرن دا ارادہ اے۔ ایران نے امریکہ نوں بالمشافہ ملاقات دی کوئی درخواست نہیں کیتی۔ پاسداران انقلاب نے مذاکرات دی درخواست the white house دا دعویٰ مسترد کر دتا۔ ایرانی میڈیا دے مطابق موجودہ حالات وچ امریکہ نال مذاکرات دا کوئی فیصلہ کیتا، نہ کوئی پیش رفت زیر غور اے۔ پاسداران انقلاب دا کہنا اے، امریکی فوج دے نال تعاون دے شعبے وچ اک جہاز نوں قبضے وچ لیا گیا۔ بحری جہاز نے خلاف ورزیاں کیتیاں تے وارننگز توں نظرانداز کیتا۔ نواں بحری بیڑا اپڑن آلا اے، ایران ناکہ بندی ودھا رہیا اے۔ امریکہ ولوں مذاکرات دے نال ایران نوں حملے دیاں دھمکیاں۔ امریکی وزیر جنگ دا کہنا اے، ایران کول ہن وی موقع اے کہ اوہ امریکہ نال اک چنگا معاہدہ کر لوے۔ آبنائے ہرمز توں بحری جہاز ساڈیاں شرطاں تے لنگھن گے۔ جنرل ڈین can نے آکھیا، اسی ایران دے خلاف دوبارہ کارروائی لئی تیار ہاں۔ صدر ٹرمپ دے حکم تے ایران نال منسلک بحری جہازاں تے قبضہ کیتا گیا۔ یورپی یونین دا ایران اتے عائد پابندیاں نرم کرن دا اشارہ۔ جرمن چانسلر دا کہنا اے کہ ایران معاہدہ کرے، پابندیاں نرم کر سکنے آں۔ یورپی یونین دے اجلاس وچ کسے ملک نے پابندیاں نرم کرن دی مخالفت نہیں کیتی۔ جرمن چانسلر نے یوکرین دی یورپی یونین وچ فوری شمولیت دا امکان وی مسترد کر دتا۔ آکھیا، فوری شمولیت ممکن نہیں، پر شمولیت لئی اک عمل تجویز کیتا گیا اے۔ ڈیزل تے پٹرول دیاں قیمتاں وچ فیر اضافہ۔ پٹرول 26 روپے 77 پیسے فی لیٹر مہنگا کر دتا گیا۔ پٹرول دی نویں قیمت 393 روپے 33 پیسے ہو گئی۔ ہائی سپیڈ ڈیزل وی 26 روپے 77 پیسے فی لیٹر مہنگا۔ ڈیزل دی نویں قیمت 380 روپے 19 پیسے ہو گئی۔ امن دشمناں اتے پاک سرزمین طنز۔ سکیورٹی فورسز دا خیبر وچ آپریشن، 22 خوارج ہلاک۔ I S P R دے مطابق آپریشن 21 اپریل نوں کیتا گیا۔ گرفتاری دے ڈر تے بزدلی دی وجہ نال خوارج نے اندھا دھند فائرنگ کیتی۔ فائرنگ دی زد وچ آ کے 10 سالہ بچہ شہید۔ صدر، وزیراعظم تے وزیر داخلہ ولوں سکیورٹی فورسز نوں خراج تحسین۔ فیلڈ مارشل سید عاصم منیر دا بھارتی اشتعال انگیزی، کشمیر بارے دو ٹوک موقف بالکل واضح اے۔ فیلڈ مارشل دا 16 اپریل 2025 نوں اوورسیز پاکستانیاں نال تاریخی خطاب۔ ملکی دفاع ناقابل تسخیر قرار، دشمن دے ناپاک عزائم نوں ناکام بنان دے عزم دا اعادہ۔ فیلڈ مارشل نے آکھیا، سکیورٹی ادارے بھارتی پراکسی فتنہ الخوارج دہشت گرداں دے خاتمے تک چین نال نہیں بیٹھن گے۔ بھارتی فوج سارے وسائل دے باوجود پاکستان نوں شکست نہیں دے سکدی۔ کشمیر اتے پاکستان دا موقف بالکل واضح اے۔